آج سات محرم ہو گئی، تھوڑے دہاڑے رہ گئے غریب نو جنگا لے چھ جیڑی آدی ہے یک میں نوکر ملک وار پڑا جیڑی آدی ہے یک بار میں اٹھ تو نہ لتھی ویندی تری ٹر دی جنج تو لتھی ویندیاں بھلا ہوندی جنازے ذہنی چ کوئی فضائل نہیں، بابا جی میں سلوات نہیں پڑھائی متا کوئی مومن خوش ہو کے سلوات چ پڑھے تے جنازے تے آیا ہوا بندہ خوش ہویا سونا نہیں لگدا، جڑے ہائے کر کے رو سمجھو صرف جنازے ذہنی چ سارے دی مکان ہو گئی تے آؤ میں تواری ہاں جو حسین کول پین لواں جنوں 72 جنازے تے رومن دی اجازت نہیں ملی، واہ بھائی واہ میں نوکر بابا لکھ وار پڑا جڑی آدی ایک بار حسرت منگوائی جو تیری شادی تھی سی تو پلو سغرا بدھے سی رو کے آدی ایک بار کتوں دا استو اصول بابا بھینی گیندی ویں دے تے میں نال نہ ونیا، واہ بھائی واہ واہ بھائی سونی ہائے گیتن یار بھلو منے جڑے سر دا پرساں دے ون آیو ہاتھ مار نہ سر تے جڑا اکبر نہیں روسندا پتہ نہیں کین روسی، آ گئی کربلا چڑھ پیا دا محرم دا دیہاڑا جے ہائے کر کے رو تے مہمان مگ گئے تے ہاشمیاں دی واری آ گئی، حسین پتر دا ہاتھ پکڑ کے لے خیام وچ حسین فرمائے میرے تسے پردادار اکبر دیاں ماواں بہناں پھپیاں میریاں دھیاں میرے حرم کھولو قرآن تے کرو تلاوت میں پتر نو پگ بدھاواں، واہ بھائی واہ جڑے ہائے کر کے روشن دیو بھائی جان حسین پتر دے سر تے سجنا علی پگ رکھی جعفری صاحب اج وی علماء کرام اس طریقے نال علامہ علی حسین پتر دے سر تے سگنا علی پگ رکھی دساں کیویں پگ بندھائی سی، حسین پڑھیا قرآن پاکی سی آزادی وی پڑھدیاں پئیاں پر حسین بادشاہ وی پڑھیا بسم اللہ الرحمن الرحیم ولا نبلونکم من الخوف والجوع ولا نقص من الاموال وانفس الثمرات وبشر الصابر الذين اذا اصابنهم مصیبہ قالوا انا للہ وانا الیہ راجعون، حسین پتر دے سر تے سگنا علی پگ رکھی کربلا دی نگری ہلے لگئی، واہ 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 اجرک من اللہ اجرک من سیدہ سائن تیرا پرسا قبول فرماوے، بابا جی علی حسین بادشاہ تات الحنک والا آئیے نا تے بی بیاں نو پتہ لگے جو اکبر جیسا جوان ٹور ونے 40 صدوق کا جائی اکبر دی جنج دا سامان آلی حسین 40 صدوق منگائے خیمے چ 40 صدوق کھول کے ادی اکبر ایک ایک جوڑا چیندی ونے تے اپنے بدن نال مس کریندی ونے، اکبر اے جوڑے مس کر کے رکھیندا ونے اکبر دے اما انج کیوں کراں جڑے ہائے کر کے رو سکدے ہو آلی حسین دی اکبر دی کے لے پونی لوٹ تے شام دے کمی آسن میں اکسا اکبر دی جنج دے کمی آئن جڑے اکبر دی بدن دی مائل لے گئے، واہ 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 سونی آئے کتنے بھلا ہونے یار او کابرانی گھوڑا جڑی محمد دی سواری ہے بابا جی حسین بادشاہ مانگائی خیمے چ محمد دی سواری خیمے چ مانگا کے ترتیب دساں اکبر دی تیاری دی بہنا رکابا نپیاں خفیاں واگا نپیاں ماں قرآن پڑھا تے اکبر سوار ہویا، واہ بھائی واہ واہ ان حق بندا اکبر نو روئن دا جلے اکبر دی مکان ہوئی میں منبر چھوڑ دسا حسین بادشاہ دا پوتر سوار ہوئے سوار ہو کے ترائے قدم حسین دے اکبر دے گھوڑے چاہیں جب بی بی آگو آڑ کے آدھی ان اکبر ایک دفعہ سانو ہاتھ جمائی ون مد رو کے آدھی اکبر پہران دے بٹن کھول ایک دفعہ سانو سینہ جمائی ون جڑے ماتم کر کے رو سنگے ہو اکبر بہو منتا نال مافیاں مانگ کے رہا بڑھا کے اکبر دا گھوڑا ٹوریائے ترائے قدم چاہے جا پچھاں دے جٹھے ستا حسین بادشاہ جھن دے آن
اکبر پیچھے تے والا پیو دے گالی چ بائی پا گیا دے بابا صبر وی کھو حسین فرمائیں نا اکبر میرا اللہ نال وعدہ تن ٹورنا میں ضرور ہے پر روندا تاواں میں پیواں حسین فرمائیں میں روندا تاواں کوڑے امام ہاں تا تیرا پیو حسین فرمائیں اکبر تیرا پوتر ہوے 18 سالاں دا تیری عمر ہوے 57 سال تے ہوے ایں داویں دا دی بھڑا ہونیاں کلیاں میں تیرے کول پچھاں جو صبر تے سبا کی سکھی نے واہ بھائی واہ واہ بھائی حسین حسین اکبر میں پچھاں صبر تے سبا کی سکھی نے جڑا مورخ عالمی جملہ لکھے دس بابا جی اس لکھے 72 شہیدن کربلا دے 72 شہیدن چوں 71 ایک پاسے حسین دا کلا اکبر ایک پاسے تے سارے ہائے کرو تے اگلی گل دساں مورخ عالمی نے آکھے ہر شہید نو حسین موت دی اجازت منہ نال لتی اے تے اکبر توڑے تھار آئے گئے اکبر نو گھوڑے تے سوار کرا کے بابا جی اکبر ٹردے پین ترائے قدماں تے اکبر دا گھوڑا گیا یا پیچھے ایک ضعیفہ دی آواز یہ جوانی دا واسطے رکوان اکبر رکے پیچھے دیکھے تا بابے دی دائیے رو گیا دے اگے بابے اوکھی اجازت دتی ہے اما فضا ہن تساں نہ روکو بی بی آدھی ہے اکبر میں تینو آپ نہیں روکیا میں تینو کسے غرض واسطے روکے اکبر دے کیڑی غرض رو گیا دی ہے میں خیمے دا لڑ چیندیاں تو منظر ویکھ وت دل آکھی تا ٹر ونے دل آکھی تا والا وے اکبر سمجھے بابا جی کئی مستور مر گئی ہے جڑے ہاتھ ماتم کر کے تیار جس نے اکبر نو روویں آئے بیٹھے اکبر سمجھے کئی مستور مر گئی ہے دل اکبر پیچھا دیکھے تو 32 سالاں دا سجاد ہے جڑا سوٹیاں دی ٹیک تے ٹر جاندا ہے رو کے آ جاندا ہے اکبر میں کربلا دی جاگیر چوں حصہ تا نہ پیا منگدا اکبر میں بیمار سمجھ کے نہیں ملیا اکبر اپنے اپنے ذمے سوکھے کام لائے ہوئے دربار بازار میرے ذمے واہ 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 ان اکبر دا اکبر نو پکڑدا سونے مکان ہو گئے حسین دا پوترا میدان وچ پہلا حملہ کیتا ہے 70 حرامی فنار ہوئے فنار کر کے بعد پیچھے آئے بابا میں اترے ہیں سالا اوکھے لے جوان پتر پیو تو کئی سہ نہ منگے فرمائیں نہ بابا میں اترے ہیں حسین فرمائیں نہ آ میری زبان چوس اکبر زبان چوسیے ترائے قدم پیچھے آن کے آدھے نہ بابا تساں تو میرے نال زیادہ تسے ہو حسین رو کے فرمائیں دے اکبر تے میرے کول پانی منگے تے مینوں دسا میں کینو انے اکھا پانی دے وین جڑے ماتم کر کے روس ہوندے ونج نانا کوثر دا جان پی لے سیا اکبر آئے میدان چ بابا جی میں غیر سے جدا تے اوکھیاں روایت میرے کول پڑیاں نہیں ویندیاں بھاوے کوئی روے تے بالکل نہ روے جڑے ہائے کر کے رو سکدے ہو اکبر آئے میدان چ تے شامیاں کیتا دھوکا حسین ابن نمیر ادا ایندے سامنے لڑ نہ سکدے تبیاں نال چھپ ونیو اکبر تے وار کرو حسین ابن نمیر کھڑا دے جے اے لٹھا تا حسین دی موک ویسی اکبر دے لان دے بعد حسین دی موک ویسی بابا جی ٹبیاں نال اے بے غیرت لوگن تے اکبر دا گھوڑا دو ٹبیاں دے درمیان وچ پئی گزردا اے تے اک بے غیرت اٹھی کے نیزے دا وار مارے تے ہائے کرو تے نیزہ لگا ایتھوں اے تے نکلے ایتھوں اے واہ بھائی واہ واہ بھائی واہ ہائے کر کے رو سن بابا جی اکبر نہ دین تو سجے چھنے نہ کھبے اکبر پائیں گھوڑے تے گالی چ پائیاں تے رو کے اجن بابا میں لہندا پیاں حسین دی آواز اے میں آندا پیاں ایڈو خیمے دا لڑ ہٹے جڑے ہائے کر کے رو سن اکبر دے ماتھے مٹ خیمے دا لڑ ہٹے علی حسین دی آواز اے حسین ویر زمین پئی ہلدی اے کی ہویا حسین دی آواز اے اماں دی جائی مڈا اکبر مویا واہ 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 جڑے ہائے کر کے رو سن اگما دی جائے بس آخری بہن مگیا تمہینا چھوڑ دیتی ساری مجلس ایک میں لفظ اکھنے پہلے بندے تو گھن کے ہو آخری تائیں سارے اندھی ہائے نکل سی میں ادھے گھنٹے دی مجلس چھوڑ کے ایو لفظ پی آدھا تڑپ دے پتر دی سراندوں آ بیٹھے بابا جی تڑپ دے نو پتہ نہیں ہوندہ میرے ہاتھ تے پیر کتھا پہ لگ دے
میرا سر کتنا پیا لگتا ہے تڑپ دے پتر دا سر چاہ کے حسین پایا جھولی چ تے رو کے آدا ہے اکبر اکھاں بھال بٹھڑا پیو ملنا ہی اکبر اکھاں بھالیاں رو کے آدا ہے بابا جھڑیا میاں تے دھوڑ تہاڈے چہرے تے اذا تعالی حسین فرمایا اکبر تو ایک وار جھڑیا ہے میں وار وار جھڑدا آیا جڑے ہائے کر کے رو سنگے حسین بادشاہ جڑا دوجا وین کیتا ہے کربلا دی نگری ہلن لگئی ہے حسین بادشاہ فرمائے نا اکبر جے تینو سانگ ماریے اس میرا نانا محمد بیٹھیا ہویا کوئی نہیں اکبر رو گیا تے بابا جے کمینے منو سانگ ماریے او بھی غیرت آ جائی ہن ویکھ سا حسین صابر کتنا ہے ہن حسین دا صبر ویکھنا ہے جڑے ماتم کر کے رو سکدے ہو حسین فرمائے نا اکبر جے توں آکھیں تو میں انہاں نوں صبر وی کھاواں حسین فرمائے نا آکھیں تے صبر وی کھاواں حسین نال جڑے ماتم کر کے رو سکدے ہو اکبر تے بابا پہلے ایک کام کر تے پیچھے پرچی چ ہاتھ پاویں فرمایا کیڑا کام اکبر تے بابا پہلے نانے محمد نوں آگ او تاج سر تے پاوے جنے پرو محنت کر کے آیا ہے اکبر رو گیا تے بابا ابراہیم تے اسماعیل نو آگ سامنے آکھنو ہن وت رو گیا تے بابا دادی حاجرہ نو آگ تو چھری دا نشان ویکھ بے ہوش ہو گئی ویں آ میری دعاں ماواں دے درمیان ویکھ میری ماواں دا صبر ویکھ حسین فرمائے نا اکبر ابراہیم اسماعیل آ گئے نبی ٹبیاں تے آئے کھڑے نا دادی حاجرہ آئی کھڑی ہے حسین دا اکبر تے بابا ہن جیویں دل آکھی پرچی چ ہاتھ پا جڑے ماتم کر کے رو سکدے ہو حسین بادشاہ پرچی چ ہاتھ پائے پرچی ہلاون دی کوشش کیتی ہے یا اکبر نال ہلے آیا حسین فرمائے نا اکبر تو نہ ہلے ہن تیرے قاتل کھڑے ہسدے نا اکبر دے بابا مینوں تیری قسم ہے میں نا پیالدا کربلا دی زمین پہ ہلدی ہے واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی ہائے کر کے رو سکدے ہو حسین فرمائے نا اکبر قابو ہوئی اللہ جان بھائی ناد علی پڑھ کے اکبر دے بابے پرچی چ ہاتھ پائے سجا سانو حسین اکبر دے سینے تے رکھیا ہے جا پرچی چھکان دی کوشش کیتی ہے جا سامان تے زلزلہ آیا ہے پرچی چھکی ہے کلا کلی پرچی نہیں آئی چکر نال لگایا حسین بادشاہ امامت الحد اکبر دے سینے تے رکھیا ہے سینے تے ہاتھ رکھ کے خون روکن دی کوشش کیتی ہے پر خون نہیں رکیا جڑے ماتم کر کے رو سکدے ہو پیچھے ہٹ کے آسمان والے پاسے حسین ویکھیا ہے جڑے اکبر نوں روے آئے بیٹھے ہو حسین رو کے پیا دین میرا اللہ جے توں آکھے تاں میں اکبر نوں رو ہی نہیں